ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ آئیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شان مقام اشعار کی شکل میں پیش کرنے کے لیے حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں ہمارے شہر چشتیہ کی پرسوز دلکش آواز تشریف لاتی ہے۔ ہمارے بھائی محترم جناب عبد الرحمان صاحب، وہ آئیں اور نعتیہ کلام پیش فرمائیں۔ تشریف لاتے ہیں بھائی عبد الرحمان صاحب۔ سلام ہے موہو ازلی قدیم ہو، بے شک علی موہو، بے شک علی موہو، غفور رحیم موہو، حاضر تے ناظر ہو، باطن تے ظاہر ہو، باطن تے ظاہر ہو، محکوم کل خدائی دا، محکوم کل خدائی دا، اس حاکم خدا نمل سردی گرمی ہوے، سختی نرمی ہوے، سردی گرمی ہوے، سختی نرمی ہوے، اور رازق ہے ہر خدا، اور رازق ہے ہر مرزوق دا، اس کی بریا نمل آمن داتا نمل آمن الہ نمل۔ آدم دی آہوزاری سنیے رب باری، نو دیے بیڑی تاری، او دیے خلقت ساری، آدم دی آہوزاری سنیے رب باری، نو دیے بیڑی تاری، او دیے خلقت ساری، برری تے بیری ہوون، برری تے بیری ہوون، سفلی تے علوی ہوون، خالق دی کل خدائی، خالق دی کل خدائی، خالق دی کل خدائی، حاجت روا نمل آمن الہ نمل آمن داتا نمل، اک رب دا رکھ سہارا، آمن داتا نمل داتا نمل۔
پرندے ہون جنگلی درندے ہون پاویں چرندے ہون اڑدے پرندے ہون عملی کرندے ہون پاویں درندے ہون اڑدے پرندے ہون پاویں چرندے ہون ویکھن تے پالن والا ہر نو سنبھالن والا ویکھن تے پالن والا ہر نو سنبھالن والا او بلدے او بلدے جو چل دے قسمت والی جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیا قسمت والی جے سونے شہر مدینے دیو گلیوں روایت کریں دا ہے جابر زہارا میں ہکرا دی بٹھا محمد پیارا چنو چودوی سی کوئی کوئی ستارہ میں دوہاں نو ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چل چہرہ سونا نظر آیا خدا دی قسم چل متم سایا محمد دا چہرہ سونا نظر آیا کیویں جم جم پاندیاں ہندیاں رہیا میرے پیر دے پیراں نو اے چلیو سونا ہر حالت وچ سجدا سی بڑا رب نو انوکھا لگدا سی جدوں ٹرد بڑا ہی پھبدا سونا ہر حالت وچ سجدا سی سونا ہر حالت وچ سجدا سی بڑا رب نو انوکھا لگدا سی بڑا رب نو پیارا لگدا سی جدوں ٹرد بڑا ہی پھبدا سی اودے موڈے تے پاسے ویکھن لئی اودے موڈے تے پاسے ویکھن لئی تساں موڑ موڑے ول ول ولیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو اوتھے عالم فاضل پیر جاون شاگردات امیر فقیر جاون جا جا کے توہانوں ویکھ دینے جا جا کے توہانوں ویکھ دینے خوش نصیب تے قسمت دیو ولیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو سبحان اللہ
جو لوگ محمد کے وفادار نہیں ہیں, جو لوگ محمد کے وفادار نہیں ہیں اللہ کی رحمت کے وہ حقدار نہیں ہیں. جو لوگ جو لوگ محمد کے وفادار نہیں ہیں اللہ کی رحمت کے وہ حقدار نہیں ہیں. حاصل ہے جنہیں حب مصطفیٰ کا خزانہ کونین کی دولت کے وہ طلبگار نہیں ہیں. نعتیہ کلام خوبصورت انداز پرکشش لہجے میں آپ کی سماعتوں کے حوالے کر رہے تھے ہمارے شہر چشتیہ کی پرزوز آواز بھائی عبد الرحمان صاحب.